سلام مومن میرے وطن والے اس مجتہد جواب تو اس اتنی خوبصورت گل کیتی ہے اس کہ بس انج سمجھ لو حلالیاں واسطے حلال ہے حرامیاں واسطے حرام ماتمی ضرور بولے ماتمی بولے ماتمی نال گل بسم اللہ جی سید بسم اللہ کرو سبحان اللہ جذب کر کے اس نو درے نجف بناوے اس نو علی نو حسین ابن علی یادیں سبحان اللہ میرے وطن والے زندہ باد بسم اللہ ماتمی نہ بولے سی تے کون بولے سی آخری بندے تک ہاتھ اچے حیدری جی بسم اللہ سی بھائی زندگی دراز ہو گئی جیڑا بنجر زمین تے مولا اگاوے اس ہستی نو حسین ابن علی یادیں مولا بنائے سے کوئی نہ بابا جی خوبصورت کمال دو سطرہ جو نانا نے عرش پہ جا کے معراج پا لیا نانا نے عرش پہ جا کے معراج پا لیا اس نے زمین پر عرش مولا بنا لیا سبحان اللہ چلو تھوڑی محبت وے کے ایک سطر ہور تے ختم میری مجلس جیڑا بادشاہ ایک رات سم کے اس نے رضاواں تے قبضہ کرے اس نو علی آدے جیڑا بادشاہ ایک رات سم کے اس دیا رضاواں تے قبضہ کرے اس نو علی یادیں تے جیڑا ٹبے کربلا وچ 9 گھنٹے توحید گروی رکھ لوے اس نو حسین ابن علی یادیں اے ہاتھ شالا علی اکبر دے بابے دی زری تے ونج کے لگے جیڑا ہاتھ اٹھے شالا کہ کمینے دا محتاج نہ ہوے جی سجدہ لبیک اللہ
میرا خیال ہے سارے باوڑ کی گل سمجھ لیے سچ دے اعتراض ہی بابا جی یہ ہوں بھی شیعہ رون دین یکم تو دہ محرم تک مٹیاں تے بہ کے روندے رہے اج 18 محرم ہے اج وقت روندے پے نسی نہیں روندے کوئی ایک بہن وکھا جڑی نو بھرا مرائی کھڑی ہو پانچ سجے کٹھے پہ ہون چار کھبے کٹھے پہ ہون روندی اگلی گل ہے تے پھراواں دے قاتلاں نو آکھے جے تو آکھے تا ایک بہن کر لواں صدقہ صدقہ بڑی قبولیت تے مجلس امام حسین سبحان اللہ جی بسم اللہ زمین پھٹے شالا میں آلیا نو ماؤ دا وجے
سین فضا حیران ہو گیا دی 28 رجب دی قبر چھوڑی موت نہیں منگی دو محرم کربلا آئیے موت نہیں منگی بی بی آدی ہے ستویں نو پانی بند ہوئے موت نہیں منگی پتا لگ ویسی علی اکبر دا ماتمی کتے کتے بیٹھا ہے بی بی آدی ہے جے کو 18 سال آئے گھوڑ کے پلیں دی رہی ہے گھوڑے تو لتھا تا ہے موت نہیں منگی جیندی آستے ماں دی قبر چھوڑی آئی بازو کلا موین موت نہیں منگی ناؤں پھرا مرا کے کوفے آئیں گے سارے رات آئے موت نہیں منگی ہوے بندہ ماتمی تے سینہ پیارا کر ونجے آدی ہن دسا کوفے دے دربار وچ موت کیوں منگدی ہے آدی اما موت منگنا تے کیا کرا اما میرے سر تے چادر کوئی نہیں سامنے دیکھ میرا بھیرا چادر کوئی نہیں ای ظالم دے سامنے آ کے دے کیوں بلائے کدی اتنی جلدی نہیں کیتی بھائی دے منبر واسطے جلدی پیا کرے گا اے ظالم آ دے کچھ مانگ تے میں تینوں دیواں علی دا شیعہ جھڑک دے کیا دے اے دے دعوے پیا کرے دے تو کوئی حسین ہے اس نے تو سمجھ آئی ہو سی تو کوئی میڈا مرشد حسین ہے پوری مجلس کسے ماتمی دی منت نہیں کیتی ہن جتنے صحیح ہن بیٹھو میں کو معاف کرے کی اشارہ پیا کرے دا دل دکھے تے میں کو معاف کر سکتا ہے اے ظالم دا ایتھا تیرا امام ملا وا سنان کی سے مختار دا بکواس بن کر تھا میرا امام ہوے یا ظالم نچنے نہ پہ ہوے نا وطن والے اولے کوفہ دی نگری ہل گئی ہے کدائی کتے دے بچے تاں دی تلوی پوڑی تو حسین دا کٹایا سر کیا ہے کیڑا تے کیا دے سنیاڑی آ تیرا مرشد حسین صدقہ صدقہ رو تے سنی پوندا ہے شیاں دے مزے جے دے ماتم جی آ دے سنیاڑی او حسین ائی جے دی سواری رسول بندا وطن ال میں تئی میں پردا راندا خوشبو امام چھپ نہیں سکدی جدا مختار نو پتہ لگا ہے میرے پیراں دا گھر اجڑ گیا ہے جڑے کالے لباس وچ ماتمی بیٹھو سینہ پیارا نہ کرائے مختار کم کیڑا کیتا ہے سپاہی کو تلوار کھسی ہے مختار آ دے میں جنگ کرن دا ارادہ کیتا ہے اچانک میڈی کڑ تے دو کڑیاں لے ہاتھ ہیں مختار دے کون ہے اولے کی آواز ہے چاچا جنگ نہ کرے میڈی بہن ڈر گئی ہے او چاچا ہی جنگ دی وجہ نال میڈی بہن دا داد لٹیا ماشاءاللہ مالک عبدالقفر کا دے خیر میں مزید اضافہ فرمائے روکے باس قاضی وسیم عباس کتاب فرمائے